اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا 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 اثر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا او دی انگلی سنیا جی او دی انگلی تا ملیا اشارہ جدوں او دی انگلی تا ملیا اشارہ جدوں او دی انگلی تا ملیا اشارہ جدوں ہندہ دو ٹوٹے سب نے کمر ویکھیا ہندہ دو ٹوٹے سب نے کمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا ساجی ڈنگ تے ڈنگ کھا ڈنگ تے ڈنگ کھا کے بھی یارو ڈٹیا رہا استاد جی نے کہ دوبارہ پھر سے او دی انگلی تا ملیا اشارہ جدوں ہندہ دو ٹوٹے سب نے کمر ویکھیا ہندہ دو ٹوٹے سب نے کمر ویکھیا ایک نعرہ لگاؤں گا اس شعر سے پہلے تجھیوں کا نعرے دا جواب دے رہے ہیں ابو بکر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر شعر سنیا جی ڈنگ تے ڈنگ کھا کے بھی یارو ڈٹیا رہا ڈنگ تے ڈنگ کھا کے بھی یارو ڈٹیا رہا یار غار بے نہیں بو بکر ویکھیا یار غار بے نہیں بو بکر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا جنگ خیبر دے وچ سارے ماشاءاللہ علی والے بیٹھے ان علی والے سبحان اللہ کہیں گے جنگ خیبر دے وچ کافراں آکھیا جنگ خیبر دے وچ کافراں آکھیا جنگ خیبر دے وچ کافر کی آکھیا استاد جی بڑا پیارا شعر دا نچوڑ ہے نادا رسولے دے جنگ خیبر دے وچ کافراں آکھیا کدرے حیدر جیانا بشر ویکھیا کدرے حیدر جیانا بشر ویکھیا دین حق نو جدوں سی ضرورت پئی دین حق نو جدوں سی ضرورت پئی کربلا
کربلا وچ علی دا جگر ویکھیا کربلا وچ علی دا جگر ویکھیا میں وہ شعر پڑھ لگا جس شعر میں تو میں کلام شروع کیتا ہے اور آخری شعر میری حاضری ختم ہے اور جڑا ہون تک بھی سبحان اللہ نہیں بولیا وہ ہے صحابی دے شان چ جدوں شعر پڑھا گا تسی ہون بولو گے سبحان اللہ پہلی لائن تو تانوں سمجھ لگ جائے گی کدے بارے شعر ہے سارے شیطان سارے شیطان سارے شیطان نستے عمر پاک تو اگلی لائن تے ہاتھ چوکے گیا سبحان اللہ تمامی حضرات سارے شیطان نستے عمر پاک تو سارے شیطان نستے عمر پاک تو اج بھی استاد جی اج بھی نسدا عمر تو کفر ویکھیا اج بھی نسدا عمر تو کفر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا